کمبنی ویندی ہے، تینوں مویا لکھن لگی وے۔ واہ واہ۔ اور کٹھے جدن وی چار ادیب ہوسن، ہاں، یا باہسن چار نقاد۔ نقاد۔ واہ واہ واہ۔ ایہہ آکھنا پوسی ساریاں نوں، ہر سطر دا عجب سواد اے۔ واہ جی واہ۔ ایہہ آکھنا پوسی ساریاں نوں، ہر سطر دا عجب سواد اے، سواد اے۔ بہت۔ اور اس درد لطیف لکھاری دی بھلا کون وسارے یاد اے۔ بہت۔ جس شاہ کیتا فنکاراں نوں، رہیا جھونپڑی وچ آباد اے۔ بالکل۔ جس شاہ کیتا فنکاراں نوں، رہیا جھونپڑی وچ آباد اے۔ اور جیہڑا بشر بڑا غمگین ہووے، اوہنوں ہے مغموم لکھیندا۔ شعر تے توجہ کرے۔ جیہڑا بشر بڑا غمگین ہووے، واہ، اوہنوں ہے مغموم لکھیندا۔ ہاں۔ جینوں قسمت ہاری دے چھوڑے، اوہنوں، جینوں قسمت ہاری دے چھوڑے، اوہنوں ود مقسوم لکھیندا۔ واہ، واہ، واہ۔ اور جتھے ظلم دے پربت ڈھہہ جاون، اوہنوں ہے مظلوم لکھیندا۔ توجہ بھائی۔ تینوں درد لطیف میں لکھدا رہساں، میتھوں نہیں مرحوم لکھیندا۔ تینوں درد لطیف میں لکھدا رہساں، زندہ باد۔ میتھوں نہیں مرحوم لکھیندا۔ کمال ہے جی۔ اور راہ سائیں مشتاق چمن تے عابد یاسین دا بہوں ارمان ہے۔ رحمان ابرار تے نور صمد کیتے شفقت ختم چا مان ہے۔ جاندی وار لطیف ایہہ 2014، ہاں، وڈے کر گیا دو نقصان اے۔ کیہڑے؟ ہک سانحہ شہر پشاور دا، دوآ چھوڑیا درد جہان اے۔ ہک سانحہ دا شہر پشاور دا، دوآ چھوڑیا درد جہان اے۔ اور وین دردوں کوئی نہیں درد سدیندا، ہووے درد سدیندا درد اے۔ درد۔ پالے پتراں وانگوں درد اسوں، اج کون پلیندا درد اے۔ اور کسے ساڑ توں درد سڈاونا ہے۔ ہاں۔ جیہڑا درد آ وگ گیا درد اے۔ جس درد دے درد لطیف ہزاراں، او جھوک لدا گیا درد اے۔ واہ، بہت۔ اور تیرا ہر ہک خیال مثال ہوندا ہے، نواں خیال سناون آ ونج۔ آ ونج، واہ واہ۔ دیوانیاں تے پروانیاں دا دکھی دل پرچاون آ ونج۔ واہ، واہ، واہ۔ تینوں ڈٹھیاں شعر لطیف ہوندن، تحریک دیواون آ ونج۔ بہت۔ سندھی ٹوپی کر کے درد کدوں جھٹ شکل وکھاون آ ونج۔ واہ، واہ، واہ۔ سندھی ٹوپی کر کے درد کدوں، سندھی ٹوپی کر کے درد کدوں جھٹ شکل وکھاون آ ونج۔ توجہ کرے۔ اور شعر قابل غور ہے مدثر بھائی کہ درِ نجف، ہائے، یا لعل زمرد آکھاں، انمول آ فرد بہشتی۔ واہ واہ۔ درِ نجف یا لعل زمرد آکھاں، انمول ہا فرد بہشتی۔ بہت اچھا۔ کوئی لڑ وی لیا ہس پوندا ای، ہا طبع دا سرد بہشتی۔ کوئی شک نہیں۔ اور سارے نقص لطیف معاشرے دے، واہ، گیا کر بے پرد بہشتی۔ کاریگر الفاظ پروون دا، کتھوں ڈھونڈاں درد بہشتی۔ واہ واہ۔ کاریگر الفاظ پروون دا، کتھوں ڈھونڈاں درد بہشتی۔ بہت اچھا۔ اور وڈی خوش خوش بھاونی جا ہا کائی، جیویں جنت دا خاص مقام ہے۔ بہت اچھا۔ راہ سائیں ابرار آصف تے شفقت کیتا رل کے نوش طعام ہے۔ بہت اچھا۔ رحمان تے عابد بیٹھے کڑک کے ہسدن، دتا آن کے درد سلام ہے۔ بہت اچھا۔ شالا خواب لطیف حقیقت ہووے، رلے کرن بہشت قیام۔ بہت اچھا۔ شالا خواب لطیف حقیقت ہووے، رلے کرن بہشت قیام ہے۔ واہ واہ۔ اور خوبیاں تاں جیہڑیاں ہوندیاں ہن، انہاں نوں لکاونا وی جیہڑا ہے نا جی، او زیادتی ہوندی ہے۔ بے شک۔ کہ یکتا ہائی اپنے فن دے وچ، نالے ہا درویش طبیعت۔ قافیہ ویکھیا ہے ماسٹر۔ یکتا ہائی اپنے فن دے وچ، نالے ہا درویش طبیعت۔ کائی نیک احسان خوشامد نہیں، درد ہا قابل اہمیت۔ واہ واہ۔ تے اوہدے لفظ لطیف خیال عجب۔ واہ۔ اوہنوں تاں دے ناں فوقیت، گھٹ لبھسی ادب دی ریاست وچ انج قد آور شخصیت۔ واہ واہ۔ گھٹ لبھسی ادب دی ریاست وچ انج قد آور شخصیت۔ اور سنج کر کے، او بڑیا درد، سنج کر کے وسدے وطناں دی، ہاں، نواں شہر وساونا ناہیا۔ ہائے ہائے۔ تیرے ٹریاں چھٹ گیا شہر تیرا، ساتھوں شہر چھڑاونا ناہیا۔ تے چوکھی مگر قطار آ سنگتاں دی، نواں زخم بناونا ناہیا۔ کسے رت دا سفر لطیف ہووے، بے موسماں جاونا ناہیا۔ اور تینوں اپنی قدر دا پک وی نہ، آ میتھوں پچھ توں کی ہاؤں۔ تینوں اپنی قدر دا پک وی نہ، آ میتھوں پچھ توں کی ہائیں۔ تیتھے بنگلے کوٹھی کار نہ سہی، پر ادب دا درد دھنی ہائیں۔ واہ واہ۔ ہر صنف چ لکھنی چٹکی وچ، ویندا جس پاسے پرتی ہائیں۔ تیری لگدیاں قدر لطیف نہ کیتی، گیا مفت انہاں نوں دھی ہائیں۔ تیری لگدیاں قدر لطیف نہ کیتی، واہ واہ۔ گیا مفت انہاں نوں دھی ہائیں۔ اور اک آخری نظم دے چار شعر ویکھسو جی۔ جی، جی۔ کہ روگ اولڑا حبیباں نوں لا چھوڑے، واہ۔ بیلی یاراں دا سانگا مکا چھوڑے۔ بہت اچھا۔ اور کائی چیز ای جہاں تے سکھاندی نہیں۔ واہ۔ کائی چیز ای جہاں تے سکھاندی نہیں۔ ہائے ہائے۔ ساتھوں خوشیاں نوں ایسا رسا چھوڑے۔ رسا چھوڑے۔ بیلی یاراں دا سانگا مکا چھوڑے۔ بہت اچھا۔ وسدے وطناں دی لک کر کے واہ دوستا، کوئی نواں شہر جا کے وسا چھوڑے۔ چھوڑے۔ وسدے وطناں دی لک کر کے واہ دوستا، کوئی نواں شہر جا کے وسا چھوڑے۔ اور احتشام ہا تیرا درد بہوں لاڈلا۔ احتشام ہا تیرا درد بہوں لاڈلا، بھار لوڈے نوں بھارا چوا چھوڑے۔ بیلی یاراں دا سانگا مکا چھوڑے۔ اور بندہ بندہ تیرے کان لکھدا پیا اے۔ بندہ بندہ تیرے کان لکھدا پیا اے، توں ادیب اوں جہاں توں منا چھوڑے۔ واہ واہ۔ توں ادیب اوں جہاں توں منا چھوڑے۔ اور ایڈا کملا وی نہ ہوں جیڈا بنیا رہیا ایں۔ واہ واہ۔ ایڈا کملا وی نہ ہوں جیڈا بنیا رہیا ایں، فن وکھا کے بھلیکھا مٹا چھوڑے۔ واہ واہ۔ ہووی جنت نصیب لطیف اے دعا۔ ہووی جنت نصیب لطیف اے دعا۔ آمین۔ بھاویں ملدا نہ خواب وچ بلا چھوڑے۔ روگ اولڑا حبیباں نوں لا چھوڑے۔ بیلی یاراں دا سانگا مکا چھوڑے۔ بہت شکریہ۔ بھائی لطیف۔ دو شعر چلن دے نیں، دو شعر جیہڑے نا، جیہڑے او درد صاحب دی پسند تے تساں ہر مشاعرے سنیندے آ۔ ہاں جی، ہاں جی۔ دو شعر نا جی، قطعے، قطعے خاص کر نا جی۔ دو شعر ہی۔ او مرحوم درد، اللہ تعالیٰ انہاں نوں غریق رحمت کرے۔ کوئی فنکشن ہووے نا جی، او میں تے انہاں دو قطعیاں دی فرمائش کردے ہن کہ لطیف تینوں میں نا پسند سہی، پر حال خلقت دے مندے ویکھیں، پر حال خلقت دے مندے ویکھیں، تیری جنج نال ای بھیڑ سایا، جنازے میرے تے بندے ویکھیں۔ واہ واہ۔ تیری جنج نال ای بھیڑ سایا، جنازے میرے تے بندے، ہاں۔ جنازے میرے تے بندے ویکھیں۔ اور دوآ شعر محبت نال سندے ہوندے ہن جی کہ شعر آ نا بھائی، مدت ہو گئی اے شکلاں ڈٹھیاں۔ لطیف یاداں دے نشتر ہو گئے۔ واہ۔ لکا کے ہن جتھے خط رکھیندے، او کچے کوٹھے پلستر ہو گئے۔ لکا کے ہن جتھے خط رکھیندے، او کچے کوٹھے۔